کم میں نبی پاک نے فرمایا جدا اٹھنا ونجن لگے عرض کرے نے سنا ہی علاوہ کوئی عمل دسو یا رسول اللہ نبی پاک نے فرمایا اوے میرے غلاما ویندا پہ نماز پڑھے نماز تو دا فرمایا تو زکات زکات ادا کرے زکات مقدور جری تیرے دے فرض زکات او ادا کرے اللہ دی معبود نے فرمایا وَتَحِجُّ الْبَيْتَ اِنِ اسْتَطَاعَ اگر تے کو حج کرن دی استطاعت ہوئے طاقت ہوئے دوات اللہ دی بارگاہ دے وچ حج کرن واسطے ونجے او نبی دا غلامہ چوتھا نمبر تیرے میرے نبی نے فرمایا انت صوم رمضان ایک تو رمضان دے روزے جنہیں اللہ نے تیرے تے فرض کی تے لجپال محمد نے جنہیں کچھ پانچ عمل سر شہادت اللہ الہ الا اللہ کلمہ نبی دا روزہ کے نماز دے حج دے زکات پانچ ارکان دے سر او وندڑ میں دے او دڑاتے نبی دا غلام آکر لگا ولا انقصو ولا ازیدو یا رسول اللہ نہیں تو زیادہ کرے سا نہیں تو گھاٹ کرے سا جنہ اے جملے لجپال محمد کو عرض کریں دے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلامو او جناب غلام یہ وندر لجپال محمد نے فرمایا من سرہ جائے شخص خوشی دنال جنتی شخص کو دیکھ رہا ہوئے اے اور کوئی نہیں ہے ونجھڑالا شخص جنہ میرے نال وعدہ پیا کر کے ویندے اے شخص جنتی شخص نے کتنے عمل ہے؟ 5 عمل تو تمہیں کلمہ پڑھتے آئے نبی دا غلامہ نماز پڑھ فرض نماز پڑھ تیری کہ میری آپ نے تو تمہیں کیا کریں دے آئے شب برات آوے شب قدر آوے انہاں دی مہارانچ نماز دا پڑھتے آئے 5 وقت نماز جڑی تیرے تے میں نے اللہ دے نبی پاک نے فرض کیتا ہے اور فرض دی ادائیگی نہیں کریں دے اسا تجھا عمل لے کے رو حج تے سارے ہوتے جنہ کے مسلمان دے فرض ہے وہ حج ادا نہیں کریں دے ایک عمرہ کر کے آدھر دوجہ عمرہ کریں تریجہ کریں چوتھا کریں آنگاں سے عمرہ تو عمرہ کی دیا گر اپنی ترجیح ہاتھ رے گنوں اور انہاں دوتے فرض حج کھڑے دیا فرض حج نہیں کریں دے عمرہ کریں دے اور جڑے شخص فرض ادا نہیں کریں دے عمرہ ادائیگیاں کرن واسطے وجہ اور باوجود استطاعت کے طاقت حج ادا نہ کرر فرمایا انہاں دے عمرے قابل قبول حاصل اور جے تک فرض ادا نہ کرے سر تیرے میرے نبی پاک نے فرمایا او شخص جڑا شخص جنہیں اتے فرض حج ہوئے استطاعت دے طاقت دے باوجود ادا ہو بندہ فرض ادا حج نہ کرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر وہ شخص کانا یہودیاں آ نصرانی جل اگر جنا وہ نصرانی تو یہودی تھی کہ مر وجے فرمائے نہ میں محمد کو پروائے نہ محمد خدا کو پروائے ترجیحات لے جنوں عمرہ کرے دے آئے پر حج ادا نہیں کرے دے ایک ٹریکٹر گھرے کھڑے دوجا ٹریکٹر گرن دی کوشش کرے دے آئے اور نبی دا غلامہ رب ٹریکٹر تے زمین گرن دا اللہ تعالی نے نہیں فرمایا حج پہلے فرض ہے حج کو پہلے ادا کر باقی سارے فریضے بعد دے وچن اگر زکات فرض دی گئی ہے تو دے گا جتنا پکا ودا نبی دا غلامہ فرض دا جتنا کر ودا تو کر ودا منگی دی زکات منگی دا جرا عشر او تیرے تے فرض دی گئے قرآن کے لفظ اور جری کڑا کے اونا عشر تیرے تے فرض ہے اور ہر چیز دا عشر فرض ہے زکات فرض ہے لیکن دے گا پکوئی پائے نبی دا غلامہ یاد رکھے فرض چھوڑ کے جرا نفل دے پاس بجے تیرے میرے نبی پاک نے فرمایا او بندے دا اللہ تبارک و تعالی کوئی نفل قابل قبول نہیں کرے دا جدے فرائض پورے کوئی نہیں ہوندے اور تھوڑے پاسے بائے پاسے آؤں کئی بندے کو محرم دا روزہ رکھنا ہوئے
میں جنہیں ربیع الاول دے روزے رکھ دے جا جنہیں شعبان دے روزے رکھ دے جا کوئی مہینے بھار معتبر آوے برکتانی راتاں دے روزہ رکھ دے لیکن تیرے نبی پاک دا غلام اور جدے روزے فرض رمضان دے آدھر باقی سارے نفلی روزے رکھی کھڑائی جدے فرض روزے ہیں وہ کنڈ والا کے بیاں کمہ دے پاسے ٹر گئے انہا نفلی روزہ کی قبول تھی سی جرہ اللہ دا فرض چھوڑ کے کھڑا ہوئے اللہ اکبر کبیرہ نبی دا غلام نبی پاک دے سامنے ایک سامنے نبی پاک دے جنازہ آ گئے جنازہ کے جائے آقا علیہ السلام دے سامنے سارے امتی کھڑن صحابہ کرام کھڑن اور نبی دا غلام سامنے جنازہ پائے حضور علیہ السلام نے جنازے دی نیت فرما دی تھی اور نبی دا غلام جنہ لجپال محمد کو پتہ چلا اے مرن والا بندہ ہو جڑائے جنہیں اتے قرض کھڑے دیا اے مرن تو پہلے اپنا قرض ادا کوئی نہیں کر کے گیا لجپال محمد نے فرمایا لوگوں رو تو سب جنازہ پڑھنے تا پڑھ لی دو میں محمدی دا جنازہ نہیں پڑھیں دا کیونکہ ہی میرے بندہ دے حقوق کھا کے ہی دنیا تو پیا ویندے اسا خریتا پہلے پکویں دے آئے دیگا پہلے پکویں دے آئے توجہ کر اپنے عمل دے ہوتے سارے زکاة سارا خریتاں تے دے گا کڑے کم جا جرا سارا مرن والا بندہ قرض دے وچ مردا پی ہے اوندا قرض ادا نہیں کریں دے اسا اوندے پیچھے تے گا پکویں دے ودے آئے او قرض دی وجہ تو پکڑیا پائے تو دے گا کھڑا پکویں نہیں کری غور کر دیکھ تو نہ پکوا والی کچھ نہ تیسیا اگر کہیں قرض ادا کروا چھوڑے ہوئے کرو اللہ رب ذوالجلال او قرض دی برکت دنال او مردے کو دنیا دے وچ بھی قبر دے وچ بھی آخرت دے وچ بھی کامیابی عطا فرمائے اللہ اکبر کبیرہ سارا قریبی رشتہ دار فوت ہو گئے اور نبی دا غلام اپنی ترجیحات کرے کیڑے پاسے تم تے میں پے دے آئے ساری بچی دی تعلیم دا معاملہ آنے بچی کو تعلیم نہ دے دے بچے کو ہائی لیول دی تعلیم کٹھی کروے دے ودے ہوں دے آئے ایک اے لیول کر کے دیے بئی لیول کر گئے بئی لیول کر گئے جنا اپنی بچی کو تعلیم نے وردہ موقع دے وہ ایسا اپنی بچی کو تربیت ہی کوئی نہیں کی تھی حالانکہ لجپال محمد نے فرمایا جیڑا بندہ میرا امتی اپنی دو بچیاں دی یا ایک بچی دی اچھی تربیت کرے وہ اچھا دن سکھاوے وہ اچھی تعلیم و تربیت لے وے فرمایا جنائی دنیا تو ویسی آخرت وچ میں محمد نال جنائی میں کھڑا ہو سی بچیاں دی تربیت دے بارے اپنے بچیاں کو آج ساریاں لوگ آج گھران دے وچ آ دے آئے سارے گھر آلے تے گلے تے لگے بیٹھن ترپتی گلے کو لگے بیٹھن انہاں دا کوئی کام کوئی نہیں او نبی دا غلام اپنی بچی کو جڑا تربیت دے ویا کہ اللہ دا قرآن پڑھے یا مصطفیٰ دا فرمان پڑھے جڑا اے تربیت دے ویا او کہندے گھر بیٹھ کے کریو اور کہنی غیبت نہ کرے سی اور چون خوری نہ کرے سی جدوی چون خوری کرن لگ سی اور کو خدا دا فرمان یاد آسی یا مصطفیٰ دا فرمان یاد آسی توجہ ہے نا اپنی تربیت جہاد دیکھو کیڑے کم کرنے آئیں تے کیڑے پاسے ایسا ٹور پائے آئیں نبی دا غلام جرے فرض انہاں کو پورا کرو اے میں تو کرتا سچی تے پکی گال دے سے نبیا نفلی دے بارے اللہ نہیں پھٹنا جدا تو نماز دے ویلے تے آیا کر تیرا قضا نمازاں وجنتیا انہاں کو پہلے ادا کیتا چکر سنتا نامی پڑھ سے رب قیامت لڑی نہ پچھیا نفلی آخر دے کے جاؤجل 2 رکعت نماز نفل ہوں دی اور نامی پڑھے ان دی جاتے قضا نماز پڑھ رب تعالیٰ تیری قضا نماز او تیرے سمیں جو ختم کر چھڑے سی لیکن نفل پڑھتا ریا تو قضا نماز کو ادا نہیں کیتا قبر بھی اوکھی تھی ویسی مصطفیٰ کو بھی منہ دکھا مردے قابل نہ ہو سے اللہ
سارا میت فوت دیا پیا ہوئے. توجہ کر کے بول. کل خانی دا موقع میں اسا کل خانی دے ہوتے کیا رہتے ہیں؟ کل خانی دے ہوتے اتنا کرنا چاہیے. ایک گلاس پانی دا بھر کے کھڑا مولوی صاحب فاتحہ پڑھے, فاتحہ پڑھ کے انہیں درود کرے. انہیں چھپے چاہیے ودے ہوں دے آئے, عمران آلے دا میہانا چاہیے ودے ہوں دے آئے, انہیں لوٹا تے بسترہ چاہیے ودے ہوں دے. شریعت دے وچیدہ کوئی تعلق کوئی نہیں, لجپال محمد دی شریعت اے نہیں آدھی. تسا چھپے لوگوں دے سامنے گھن کیا ہو, تسا اے چیزہ سارے لوگوں دے سامنے کر کیا ہو. نانا اگر اسال ثواب کرنا ہے اللہ دا فرمان پڑھ, مصطفیٰ تے درود پڑھ, مولی کو نامی سرے سے گھر دے وچ آپ کے بیٹا ربا جڑا پڑھے لیے قبول کر میرے مران دے واسطے سارے ثواب ہے. نہ چھٹا کی ضرورت ہے نہ میں غیرت کی ضرورت ہے. اور نبی دا غلام ہر عمل کیتا کر جڑا مرن تو بعد بھی قابل قبول ہوئے. اس دنیا سے کم نہیں آونا. لجپال محمد فرمائے اس دنیا دے وچ ہی میں رہے جی میں مسافر کا درخت ٹچا دے لمیا واسطے آتے وقت ٹر پوندے تو بھی آیا ہے تے ور ای دنیا دے ٹر ویسے. نہ دنیا نہ دنیا دگانا ہے, مر ونجڑ تے قبر ٹھکانا ہے. نہ دنیا نہ دنیا دگانا ہے, مر ونجڑ تے قبر ٹھکانا ہے. ایک شریعت دا مسئلہ